حضور علیہ الصلوۃ والسلام دے مقدس دور دے وچ 17 رمضان بروز جمعہ پہلا حق اور باطل دا مارکا مرد وجود چایا اس دے حوالے نال چند گلاں تواڈے گوش گزار کرنیاں نے۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ تاریخ ابن عساکر دے وچ گل ملتی ہے۔ آپ سرکار فرماندے نے کہ اسان حضور علیہ الصلوۃ والسلام دے مغازی یعنی نبی علیہ الصلوۃ والسلام دے جہاد دیاں گلاں انج پڑھائیاں ویندیاں سن جویں قرآن پڑھایا ویندا۔ اور اسماعیل بن سعد بن عمر بن عاص اسماعیل بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ بھی یہ گل کرتے ہیں کہ سن اپنے بزرگ حضور علیہ الصلوۃ والسلام دے جہاد والیاں گلاں مغازی اور سرایا اے یاد کراندے سن اور فرماندے سن بیٹا یہ تواڈے بزرگاں دا سرمایہ ہے۔ ساڈے بزرگان دین نے حضور علیہ الصلوۃ والسلام دیاں او محنتاں والے کم اپنی اولاداں نوں یاد کرائے تاکہ اولاداں نوں انہاں گلاں دی فکر ہوئے کہ حضور علیہ الصلوۃ والسلام نے کتنیاں مشکلاں دے نال اے دین اپنی امت تک پہنچایا۔ حضرات محترم اعلان نبوت تو بعد حضور علیہ الصلوۃ والسلام نے 40 سال دی عمر وچ اعلان نبوت فرمایا اور 53 سال دی عمر تک میرے تے تہاڈے نبی علیہ الصلوۃ والسلام اور حضور علیہ السلام دے صحابہ تے کافر ظلم و ستم کردے رہے، طرح طرح دیاں تکلیفاں اذیتاں پہنچاندے رہے۔ یاد رکھنا ہے کہ مٹی دے بندے ہوئے تے بندہ جیڑا ہی کیا گزرے ہوئے لیکن اگلے دا کچھ نہ کچھ مقابلہ کردا۔ مکے دے جڑے قریش سن کافر وہ بھی مکہ مکرمہ دے رہن والے سن تے جڑے مسلمان سن وہ بھی تے مکہ مکرمہ دے رہن والے سن، لیکن جدوں حضور کو پوچھتے سن کہ یا رسول اللہ سن انہاں دے نال ٹکر لیون دی اجازت ہے تے حضور فرماندے سی نہیں، میں نے جہاد دا حکم نہیں آیا۔ وہ ساریاں گلاں برداشت کرتے رہے، آخر انہاں دے ظلم و ستم تو تنگ آ کے علاقے چھوڑے، اپنی جائیداداں اپنی املاک سارا کچھ انہاں دے حوالے کر کے جائیداداں چھوڑ کے کئی حبشے ٹر گئے کئی مدینے ٹر گئے، لیکن کافر وقت بھی باز نہ آیا۔ مسلمانوں تنگ مکے چو مسلمان 300 میل دور مدینے ٹر گئے، لیکن انہاں دی تنگی والا نظام ہوا جاری رہا۔ انہوں نے پھر بھی مسلمانوں تنگ کرنا دا اپنا جڑا شعار ہے اس نو قائم رکھیا، ہر ویلے مسلمانوں کوئی نہ کوئی پریشانی لاحق کی تھی۔ اتھوں دے جڑے لوگ سن یہودی اور منافق انہاں دے نال طرح طرح دے پراپوگنڈے کیتے اور انہاں نو دھمکیاں دتیاں، لالچ دیتے کہ جناب تسی اگر انہاں نے ساڈے جڑے شہر ساڈے علاقے جو جڑے گئے نے اگر تساں انہاں دے نال انہوں اپنے علاقے چو کڈو گے نہیں، انہوں دے خلاف بغاوت نہیں کرو گے، اسی تواڈے خلاف جنگ کر دیں گے۔ یہ ساریاں گلاں ہوئیاں۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے جتھے بھی پتہ لگا کہ لوگ انہاں دی سازش دا شکار ہوئے نے، حضور علیہ السلام نے جا کے انہوں لوگوں کو سمجھاون دی کوشش کی تھی۔ ایک دفعہ حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے جڑے کچھ مال سن وہ مدینے تو باہر ایک علاقے دے وچ چردے سن، اتھوں کافران دا ایک وڈیرا آیا اور اس نے سارا مال اگے لا لیا اور مکہ مکرمہ دے وچ واپس پہنچ گیا۔ پھر نال گلاں کردے سن کہ اساں چاہیے تو اتھے ہی انہوں تیس نیس کر دے بھی، یہ سارا نظام چلتا رہا۔ مسلمان ساریاں تکلیفاں اذیتاں برداشت کرتے رہے، کافر باز نہ آیا۔ آخر ایک بہت بڑا قافلہ انہوں نے تیار کیتا اور مورخین چو بعض مورخین نے گل نقل کی تھی ہے کہ مکہ مکرمہ دے وچ کوئی مرد اور کوئی عورت ایسی نہیں رہ گئی سی جہاں نے اس قافلے دے وچ اپنا حصہ نہ ڈالے ہوئے، اور وڈیرے نے اعلان کرایا
کہ اس قافلے دے وچ سارے اپنے سامان جمع کراؤ، اس قافلے جڑا یہ ساڈا قافلہ ویسی اور سامان جڑا خرید کے لیا سی اور جڑا نفع مل سی وہ نفع اسی مسلمانوں دے مخالف استعمال کریں گے۔ الغرض مکہ مکرمہ دے ہر مرد عورت نے اس قافلے دے وچ حصہ لیا، اور ابو سفیان بہت سارا وڈا لشکر لے کے اپنا قافلہ اس مقام تے لے کے گیا، اتوں سامان لے کے جدوں واپس آمن لگا تو میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ایک جنگی حربہ استعمال کیتا اور اپنے صحابہ نو فرمایا کہ اس قافلے دا تعاقب کیتا ونجے، انہاں دی مالی طاقت نو کمزور کیتا وجے، جڑے ہر ویلے شر پسندی تو باز نہیں آندے پے۔ یاد رکھنا کافر ہر طریقے دا نقصان مسلمان نو پہنچا رہے، اج بھی اور اس دور وچ بھی پہنچاندا سی۔ حضور علیہ الصلوۃ والسلام نے اپنے چند صحابہ نو تیار کیتا، وہ ایک خاص قافلے دے کان تیار ہوئے، 313 بندے، جنہاں دے وچ ایک یا دو اٹھ اور 70 بعض کتاباں دے وچ 80 بھی لکھیا، 80 اٹھ اور 2 یا 1 گھوڑا، تلواراں پرانیاں، نیزے زنگ آلودہ، تیر پھٹے پرانے، یہ ساریاں چیزاں حضور علیہ الصلوۃ والسلام نے جڑے کول جنگی آلات ہے سن، وہ سارے جنگی آلات لے کے میرے نبی علیہ الصلوۃ والسلام 313 یا 15 صحابہ دے نال مدینہ منورہ چوں نکلے ابو سفیان دے قافلے دے اگوں جاون کان۔ جدوں حضور علیہ السلام اتھوں نکلے اس قافلے نو سمجھ ہو گئی، ابو سفیان نے دم غفاری نو آکھیا کہ تساں جاؤ جلدی جلدی مکہ مکرمہ دے وچ اور اتھے جا کے خبر دیو کہ اگر اپنے قافلے نو بچا سکدے ہو تو بچاؤ۔ کفار دا یہ طریقہ کار ہے اس دور اس علاقے دا، جدوں کوئی ناگہانی خبر دیونی ہویا وہ اپنے خبر دیون والا اپنی قمیضاں ہی پاڑ چھوڑیندا سی اور اپنی سواری دے کان وغیرہ بھی کٹ لیندا سی۔ ابو دم غفاری اتھوں بڑی تیزی دے نال نکلیا اور مکہ مکرمہ والے پاسے روانہ ہویا۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام دی پھپھی حضرت سیدہ عاتکہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ سرکار مکے دے وچ سن، آپ نو مکے دے وچ خواب آیا اور خواب نے آپ سرکار نو بڑا پریشان کیتا۔ حضرت سیدہ عاتکہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے بھرا حضرت سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ نو ایک خواب دسیا، فرمایا بھائی جان خواب آیا اور بڑا ایک ڈراونا خواب آیا۔ خواب کی ایسی کہ سیدہ عاتکہ رضی اللہ تعالیٰ عنہ ویکھ دیا نے کہ ایک سوار آیا، اس نے لوگوں نو پکاریا کہ اے دھوکھے بازوں باہر نکلو، اپنی قتل گاہاں دی طرف آؤ۔ وہ سوار بار بار پکار رہا، کس لئے کعبۃ اللہ دی چھت تے چڑھ ویندا، کس لئے جبل ابی قبیس دے اتنے چڑھ ویندا، کس لئے کسے جگہ تو پکاردا، لوگ سارے اس دی آواز سن دے نے۔ آخر وہ جبل ابی قبیس دے اتنے چڑھدا اور اتوں ایک پتھر رڑیندا، ایک چٹان رڑ دی ہے، اور وہ چٹان جدوں تھلے آندی نا پتھر جی ڈل جئی، پتھر جدوں تھلے آندا اجے زمین تے نہیں پہنچدا کہ فوراً یکا یک پھٹ ویندا، اور وہ جدوں پھٹدا تے اس دے کنکرے ہر گھر دے وچ ونج کے ڈھاندے نے۔ ایک خواب سیدہ عاتکہ نو آیا اور انہوں نے اپنے بھائی جان نو ایک خواب دسیا کہ بھائی جان اے خواب آیا، آپ نے فرمایا اگاں نا نہیں لیونا، اور حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے ولید دے سامنے ایک خواب بیان کیتا اور کیا کہ اگاں دسنا نہیں۔ ولید نے عتبہ نو دسیا، ایک خواب پھیلدیاں اگاں پھیل گیا، گل چلدیاں ابو جہل تک پہنچ گئی۔ وہ پہلے بھی حضور علیہ الصلوۃ والسلام دے گھرانے دا مخالف، اس جدوں یہ گل سنی تے حضرت عباس کعبۃ اللہ دی جدوں حاضری کان تشریف لے آئے زمانہ جہلیت دے وچ، ابو جہل اپنی ٹولی دے وچ کھڑا، انہوں نے کہا کہ طواف کعبہ تو بعد ذرا میری گل سننا۔ حضرت عباس اجے اسلام نہیں قبول کیتا، طواف کعبہ کرن تو بعد ابو جہل دے وچ گئے تو انہوں نے کہا کہ یہ تہاڈیاں عورتاں نے کدوں کا نبوت دا اعلان کرنا شروع کر دیتا، پہلے تہاڈے مرد نبیاں ہون دا اعلان کردے پئے سن، ہن تہاڈیاں عورتاں نے بھی یہ نبوت دا دعویٰ کرنا شروع کر دیتا اور یہ عجیب و غریب خواب بیان کرنے شروع کر دیتے ہیں کہ جناب 3 دہاڑے دے وچ آفت آون والی ہے، بندہ آیا اس نے پکاریا فلان ڈینگ ہوئیاں، انہیں ساریاں گلاں بڑیاں حضرت عباس نو کیتیاں۔ حضرت عباس نے گل نو
رفع دفع کرن دی کوشش کی تھی، لیکن ابو جہل وددا ہی گیا. اس نے کہا کہ اگر 3 دہاڑے میں انتظار کراں گا، اگر 3 دہاڑے دے وچ کوئی معاملہ نہ پیش آیا تو پھر میں جگہ جگہ تے یہ گل لکھ کے لاواں گا کہ تہاڈے خاندان تو وڈا کوئی کوڑا بندہ کوئی نہیں. حضرت عباس نے یہ گل فرمائی کہ میں خواب دی لا علمی نے آکھیا. جدوں آپ سرکار گھر گئے تو گھر والوں نوں یہ ساری گل دا پتہ چل چکا سی کہ اج ابو جہل نے اس طرح حرم پاک دے وچ کھڑے ہو کے مجمع دے وچ یہ گلاں کیتیاں نے. اس لیے سارے گھر دے خاندان دے سارے فرد اکٹھے ہو گئے. انہاں آکھیا حضور علیہ السلام دے بارے تے جو کچھ آکھدا سی ہن تے ساڈے گھر والوں دے بارے بھی زبان درازیاں کرن لگ گیا. عباس اس دی زبان کدوں روکی جائے گی؟ حضرت عباس غصے دے وچ آئے اور آپ نے فرمایا کہ ہن میں جدوں نکلاں گا نا تے اس نوں میں زبان درازی کرندا ویکھاں گا تے میں اس دا کام تمام کر دیاں گا. 3 دنوں تو بعد آپ نکلے حرم پاک دے وچ گئے نا تے آپ سرکار فرماندے نے کہ میں اس خیال دے وچ ساں کہ اگر ابو جہل ایک روایت دے مطابق کہ اگر ابو جہل من کے تھائیں مل گیا تو میں اس دا کام تمام کر چھوڑنا. آپ فرماندے نے میں حرم کعبہ دے وچ بیٹھا ساں کہ میں نے کی سائڈ تو ابو جہل دوڑدا ہویا نظر آیا. میں سمجھا بھی اس میں نے ویکھ لیا تو میرے تو ڈر کے دوڑا جا رہا. لیکن حضرت عباس فرماندے نے گل معاملہ انج نہیں سی، معاملہ کچھ ہور سی. میں جدوں پچھوں ویکھیا اس دے تے اگوں میں ابو دمدم غفاری سواری دے اوتے نظر آیا اور وہ لوگوں نوں پکار رہا کہ او عرب والے عرب اے قریشیوں جتنی جلدی ہو سکدی نے اپنے قافلے نوں بچاؤ، جتنی جلدی ہو سکدی نے اپنے قافلے نوں بچاؤ. تہاڈا قافلہ حضور علیہ الصلوۃ والسلام دے ساتھی وہ قافلے نوں اپنے تصرف وچ لینا چاہندے نے. اس طرح دیاں اس نے گلاں کیتیاں. ابو جہل نوں اے موقع ہاتھ وچ آ گیا. اس آکھے بھئی اگے تو لوگوں نوں تیار کرنا ہے، ہن تو اس قافلے دے وچ ہر بندہ اپنے پیسے دتی بیٹھا. اس نے ہر خاندان ہر قبیلے دے بندے نوں اس گل تے ورگلایا کہ کیوں نہ ہوئے کہ اساں ہن ایک ایسی لشکر جرار تیار کریے جڑا مدینہ منورہ تے وند کے حملہ کرے اور محمد رسول اللہ اور انہاں دے ساتھیوں نوں تہس نہس کر دے. ابو جہل دے ہاتھ وچ اے بڑا سنہری موقع آیا. اس نے سارے لوگوں نوں تیار کیتا، سارے لوگ اس دے نال تیار ہوئے. ایک بڑا لشکر جرار، بعض کتاباں دے وچ 950 اور بعض دے وچ 1000 دا ذکر آیا. وہ لشکر لے کے معاذ ساز و سامان حضور علیہ الصلوۃ والسلام دے اس مقدس قافلے نوں مٹاون دی غرض نال نکلیا جنہاں نے دنیا دے اوتے توحید دا پرچم لہرانا سی. الغرض ابو سفیان نے دوسرے پاسے ہو کے اپنا قافلہ حضور علیہ السلام دے ساتھیاں دے تصرف کو بچا لیا اور قافلہ بخریت ابو سفیان دا مکہ مکرمہ آ گیا. مکہ مکرمہ جدوں قافلہ آیا تے ابو سفیان نے ابو جہل نو خبر دیتی کہ میں تے صحیح سلامت بچ کے آ گیا. لیکن ابو جہل نے آکھیا کہ موقع غنیمت ہے. ابو جہل نے کہا نہیں ہن اساں لڑائی تے کرنی ہن اساں ایک واری بدر دے مقام تے جاواں گے اور اتھے جا کے اساں 3 دہاڑے اپنی جشن مناواں گے اور انہاں نوں بلاواں گے. اگر کوئی کسی دی جرت ہوئے گی تو کوئی ساڈے مقابلے چاہے گا. حضور علیہ الصلوۃ والسلام دے ساتھیوں نوں جدوں پتہ لگا اور حضور علیہ السلام نوں پتہ لگا کہ جس قافلے کان نکلے ساں وہ قافلہ واپس چلا گیا اور مکہ مکرمہ دے وچوں 1000 یا 950 تے مشتمل قافلہ، بڑے سخت قسم دا قافلہ، بڑی جنگی ساز و سامان دے نال لیس ہو کے آ رہا. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں اس گل دا پتہ لگا تو حضور علیہ الصلوۃ والسلام نے صحابہ کرام دے نال مشورہ فرمایا. میرے نبی علیہ الصلوۃ والسلام نوں مدینے دے وچ جدوں انصاری لے کے گئے سن تو یاد رکھنا انصار دے نال حضور علیہ السلام دی یہ گل طے ہوئی سی کہ مدینے دے وچ رہ کے اگر کوئی حضور علیہ السلام نوں تنگ کرے گا نا تو اسی تن من دھن قربان کر دیں گے، لیکن اپنی جاناں دے نظرانے دے کے پھر کسی دی ضرورت ہوئے گی کہ کوئی حضور علیہ السلام دے نال دست درازی کر سکے گا. ہن چونکہ مدینہ چوں باہر نکل چکے سن حضور علیہ الصلوۃ والسلام اور جس کام کان نکلے سن وہ کام بھی مکمل نہیں ہو سکیا سی. کافراں دا ایک وڈا لشکر دے نال مقابلہ کرنا پی گیا سی. سونے نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ دے نال مشورہ فرمایا. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اور ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے بڑی ایمان افروز گلاں فرمائیاں
اور عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن مقابلہ کریں گے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے بھی اور عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے بھی یہی گلاں کیتیاں۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ہور بھی مشورے دی گل فرمائی۔ انصار تاڑ گئے کہ ساڑی حضور علیہ الصلوۃ والسلام نال گل تو یہ ہوئی سی کہ اسی مدینے دے وچ رہ کے تہاڈی حفاظت کریں گے۔ ہن چونکہ گل مدینے تو باہر آ گئی ہے اور حضور علیہ الصلوۃ والسلام بار بار مشورہ طلب فرما رہے ہیں، ہو سکتا حضور علیہ الصلوۃ والسلام ساڈا مشورہ لینا چاہتے ہوئے۔ حضرت مقدام بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی یا رسول اللہ اسا انہاں لوگوں چوں نہیں جنہوں نے آکھیا سی فاذهب انت وربک فقاتلا انا ها هنا قاعدون۔ یا رسول اللہ موسیٰ علیہ الصلوۃ والسلام دی قوم تے جدوں اوکھا ویلا آیا سی، جدوں اللہ دے نبی موسیٰ علیہ الصلوۃ والسلام تے اوکھا ویلا آیا سی تے اس قوم نے آکھیا سی کہ ہن اے موسیٰ تو جان تے تیرا رب جانے، اساں تا نہیں لڑنا، تیرا رب لڑے یا تو لڑ، اساں انہاں دے نال نہیں لڑ دے، اساں تے اتھاں ہی بیٹھے ہاں۔ حضرت مقدام نے عرض کی تھی یا رسول اللہ اساں یہ گل کوئی نہیں کرنی، اساں جتھے گھن ویسو اساں اتھے ونجن نوں تیار ہاں۔ یہ ٹھیک گل ہے کہ ساڈا معاہدہ تواڈے نال یہی ہویا سی، گل یہی ہوئی سی معاہدے دے وچ کہ اساں مدینے دے وچ تہاڈی حفاظت کریں گے، لیکن یا رسول اللہ تساں سن جتھے آکھو گے اسی اتھے ونجن نوں تیار ہاں۔ میرے نبی علیہ السلام نے پھر فرمایا، پھر حضور نے فرمایا اور مشورہ دیو۔ حضرت سعد بن معاذ اٹھے، عرض کی تھی یا رسول اللہ اگر انصاراں دے مشورے دی تساں انصاراں دے مشورے دے حوالے نال گل کر رہے ہو تو یا رسول اللہ اساں تہاڈے آکھے تے ایمان لے کے آیا اور جتھے جتھے تساں آکھو گے سونے اگر تساں سمندر دے وچ آکھو گے تو اسی اتھے وچ کود جاواں گے، تساں جتھے آکھنا ہے اساں اتھے جانا ہے۔ یا رسول اللہ اساں اگر سن تساں جڑا کوئی سامان دیونا سن اس سامان نال اتنی محبت نہیں ہونی جڑا تساں ساڈے کو لینا سن اس نال زیادہ محبت ہونی۔ یا رسول اللہ اساں جتھے آکھو گے اساں اتھے جاون نوں تیار ہاں۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں صحابہ دیاں یہ گلاں سنیاں، صحابہ دے جذبے سنے، وہ 313 یا 15 جنہاں دے کول ساز و سامان بھی تھوڑا جہا اور جڑے نکلے 80 اٹھ اور ایک گھوڑا یا 2 گھوڑے، زیادہ روایتوں کے مطابق ایک گھوڑا مصطفیٰ کریم نے انہاں دے جدوں جذبے ویکھے تو حضور علیہ الصلوۃ والسلام دے چہرے تے چمک آ گئی۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام خوش ہو گئے اور حضور علیہ السلام نے فرمایا پھر چلو انہاں دیاں قتل گاواں دی طرف، میں نے انہاں دیاں قتل گاواں بھی نظر آ رہی ہیں، اللہ تعالیٰ سن فتح عطا فرمائے گا۔ تو حضرات محترم کدے کدے وہ موقع ہی ہوندا کہ مسلمان زہری اسباب تو پیچھے ہٹ کے تے کدے کدے خالی جذبات کو بھی کام لے وینا پوندا۔ آج کل مسلمان صرف وہ اسباب دے اتنے نظر رکھ کے، شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسباب بھی ایک حجاب ہوندے نے۔ آج کل مسلمان اسباب تے نظر رکھ کے اللہ دی ذات تے توکل تو بالکل منہ پھیری بیٹھتے ہیں۔ اے کرونا کوئی کسی شے دا نام ہی کوئی نہیں، پتہ نہیں کوئی وجود ہے ہی یا نہیں، لیکن پوری دنیا ڈری پئی ہے۔ لیکن قربان جمانا صحابہ تو کہ ہزاراں دا تعداد دے اگو لشکر جرار آ رہا جڑا ساز و سامان دے نال لے سے سارا کچھ کتی گلاں نے یقینی طور تے آ رہا، لیکن عرض کیتی یا رسول اللہ جویں جناب دا دل ہے اگر جناب اور فرماندے نے تو پھر اساں ونجن نوں تیار ہوں۔ یہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دے غلاماں دی شان سی، اور حضور علیہ الصلوۃ والسلام نے بھی اپنے غلاماں دے نال محبت دا حق ادا کر چھوڑیا۔ 80 اٹھ ایسن اور جنہاں لوگوں کو سواریاں نہیں ایسن، حضور نے فرمایا ایک ایک اٹھ تے 3 بندے سوار ہو، رستہ وکھرا وکھرا کر لو، اپنے رستے بنا لو، ایک رستے سے ایک بندہ سوار ہو سی، دوسرے رستے تے دوسرا سوار ہو سی، تیسرے رستے تے تیسرا سوار ہو سی۔ اور اے حضور علیہ الصلوۃ والسلام نے صرف سپاہیاں کان گل نہیں کی تھی، خود سالار اعظم صلی اللہ علیہ وآلہ وسلم بھی آپ اس قانون دے وچ آپ خود بھی شامل سن، اور جویں حضور علیہ الصلوۃ والسلام نے سپاہیاں کان ایک قانون بنایا سی، خود اپنی ذات دے کان بھی حضور علیہ الصلوۃ والسلام نے ایک اٹھ دا انتخاب کیتا جس دے وچ ایک منزل حضرت علی کرم اللہ وجہ الکریم دی سی، ایک منزل حضرت ابو لبابہ دی سی، اور ایک منزل جناب محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا دی سی۔ حضور علیہ الصلوۃ والسلام نو صحابہ نے عرض کیتی یا رسول اللہ جڑے ساتھی او سفر حضور علیہ الصلوۃ والسلام دی سواری تے شریک سن کہ یا رسول اللہ سن اس گل تے خوشی ہوئے گی کہ اساں جناب دی اٹھ دی مہار نپیے اور تہاڈی اٹھ دے پیراں دے دھواں ساڈے منہ دا زیور بنے، یا رسول اللہ اساں اس گل نو زیادہ پسند کریندے ہاں۔
اساں اس گل نو اس نالو کہ جناب اور اونٹ سواری تو تلے اترن اور تساں اونٹ دی مہار نپو اور اساں جناب اونٹ دے اتنے سوار ہوئیے، لیکن میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نہیں، جویں تساں میرے نالو زیادہ طاقتور بھی کوئی نہ ہے اور میرے نالو زیادہ نیکیاں تے حریص بھی کوئی نہ ہے۔ حضور نے فرمایا جویں تہان نیکیاں دا حرص ہے میں بھی انہی ہر نیکیاں دا حرص ہے، میں بھی جاننا زیادہ تو زیادہ میری نیکیاں ہیں، اور جویں تہان اللہ تعالیٰ نے طاقتاں عطا فرمائی نے میں نے تہاڈے نالو زیادہ طاقتاں عطا فرمائی نے، میں ٹرنے چی تہاڈے نالو رب دی راہ وچ زیادہ ٹر سکدا اور نیکیاں لیون چی میں تہاڈے نالو زیادہ خواہش رکھدا کہ میریاں نیکیاں ہویں۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے امت نو درس دیتا کہ اگر کوئی وڈیرا ہوئے تو وڈیرا اے نہ کرے کہ عوام نو لڑا بھڑا کے تو جناب آپ سکون دیاں زندگیاں بسر کرے۔ اج قوم دے وچ صرف یہ کچھ رہ گیا، اج ساڈے جڑے افسر ہیں انہوں نے سلوٹ تو نہ مارو، وہ گڈی تے آندے پے انہوں دی بیگم آندی پئی ہوے فوجی افسر آنا پے ہوے تو اس نو سلوٹ نہ ماریے تو جناب اس دا رانجا نہیں راضی ہوندا، اور آپ اندر بہ کے سارے فوج نو سپاہیاں نو حکم دے رہا ہوندا اور ساریاں اسائشاں اس دیاں انہی ہر عیش و عشرت دے سارے سامان ہوندے نے، بھاویں جنگی زمانہ ہوے بھاویں کوئی زمانہ ہوے، اور جدوں مردے نے کہ وہ غریب لوگ مردے نے جڑے محض ایک سپاہی قسم دی حیثیت رکھتے ہیں۔ میرے محترم حضور علیہ الصلوۃ والسلام نے بڑا عظیم نمونہ امت نو پیش کیتا، اور نبی علیہ الصلوۃ والسلام نے خود سواری دوتے 3 منزلہ بنا کے امت دے راہبراں نو یہ گل دسی کہ تساں وی اس اصول تو ماورا کوئی نہ ہے، تساں وی اس ضابطے دے مطابق زندگی بسر کرنی پوسی کہ جدوں قوم تے تنگی آوے تو اس تنگی دے وچ تہاڈا بھی برابر دا حصہ ہوے، تساں وی اگر قوم پیدل چلے تو قوم دا لیڈر بھی پیدل چلے۔ اے ہے ریاست مدینہ دی گل، اے ہے مدینہ دا ضابطہ، اے ہے مدینہ منورہ دا قانون، جس قانون دی اج گل تے کیتی ویندی ہے، ورنہ اور ہور اس قانون دی کوئی کسے گل نو عمل کرن کان کسے گل دے تے عمل کرن کان کوئی تیاری نہیں، نہ ضرور لیا ویندا۔ حضرات محترم میرے نبی علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ دے نال چلے، ایک جگہ تے ونج کے حضور علیہ الصلوۃ والسلام نے قیام کیتا، کفار مکہ بدر تے پہلے اپڑائے گئے سن، پہلے پہنچ چکے سن۔ حضور علیہ الصلوۃ والسلام بعد بدر دے مقام تے پہنچے، انہاں اونچی جگہ قابو کر لئی سی، مسلماناں نوں نیویں جگہ آئی، انہاں دی سخت جگہ ایسی مسلمان ریتیلی جگہ تے آ گئے، اور کنویں مسلمانہ والی سائڈ تے سن۔ ایک جگہ تے جدوں حضور علیہ السلام نے ایک کنویں تو پیچھے رکے نا تو صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ اے جناب دا حکم ہے یا رائے ہے؟ جی اگر حکم ہے تو پھر تسی ایک وال برابر بھی اگا نہیں تھینا، جی اگر حضور دی رائے ہے تو یا رسول اللہ پھر ساڈا دل کردہ تھوڑا جہا اگے جا کے خیمے لائیے جتھے سارے کنویں ساڑی بیک سائڈ تے آ ونجن اور سارے کنویں تے قبضہ ساڈا ہوئے۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے اس گل نو پسند فرمایا اور حضور علیہ السلام نے صحابہ نو اگے چلن دا حکم دیتا، جتھے قیام کر چکے سن اس تو اگے جان دی حکم ارشاد فرمایا۔ ساتھی اگے گئے اور سارے کنویں اپنی قیام گاواں تو پیچھے چھوڑے۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں قیام گاہ تو پیچھے چھوڑے کنویں تو ساتھیوں نے حکم ارشاد عرض کی تھی یا رسول اللہ یہ سارے کنویں بند کرا دیویے، ایک کنواں اپنے کان رکھیے، ایک کنواں رکھا گیا باقی سارے کنویں بند کرا دیتے گئے۔ حضرت سعد بن معاذ دے کہن دیتے حضور علیہ الصلوۃ والسلام دے کان ایک چھپر تیار کیتا گیا۔ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالات دا کوئی پتہ کوئی نہیں، ہو سکتا حالات دوسرے پاسے پھر ونجن، یا رسول اللہ اگر اللہ نے فتح عطا فرما دیتی تو پھر تو ساڈا مقصود بھی یہی ہے، اور اگر اللہ نے فتح نہ عطا فرمائی حالات دوسرے پاسے پھر گئے، سونے تو اتوں بہ کے جنگ دا ملازہ کرنا، اور اگر حالات دوسرے پاسے جاویں تو سواری تے سوار ہو کے واپس مدینے چلا جانا، اتھے بھی جناب دے جان نثار ہیں، وہ اپنی جاناں دی بازی لگا کے جناب دی حفاظت کرنگے۔ اور حضور علیہ السلام نے مشورے دیتے، حضرت ابوبکر صدیق نے حضور علیہ الصلوۃ والسلام دے نال ٹھہرایا، اور حضرت سعد بن معاذ نے اس رات حضور علیہ الصلوۃ والسلام دا پہرا دیتا۔ حضرت علی فرماندے ہیں کہ حضرت سعد ہی سن جس دے کول گھوڑا سواری ہے سی، ہور کسے دے کول گھوڑا کوئی نہیں ہے سی۔ آپ سرکار نے پہرا دیتا، سارے صحابہ جمعے دی رات نو سو گئے، حضور علیہ الصلوۃ والسلام اس رات جاگ دے رہے، اور جاگ کے حضور علیہ الصلوۃ والسلام بیدار ہو کے اٹھ کے میرے نبی علیہ الصلوۃ والسلام دعاواں کرتے رہے۔ اتوں بھی ایک ضابطہ نکلدا کہ جدوں قوم تے مشکل آوے تو قوم دا جڑا راہبر ہے، قوم دا جڑا لیڈر ہے،
لوگ سومن نہ سومن اس نو کم از کم سونا نہیں چاہیے. لوگ اللہ دی بارگاہ وچ گھٹ گڑ گڑاون یا زیادہ گڑ گڑاون کم از کم اس لیڈر نو ضرور اللہ دی بارگاہ وچ گڑ گڑاونا چاہیے. پاک نبی علیہ الصلوۃ والسلام ساری رات اپنی رب تعالی جل جلالہ دی بارگاہ وچ مناجات کرتے رہے اور دن تے بھی حضور علیہ الصلوۃ والسلام نے اللہ دی بارگاہ وچ مناجات کیتے. اتنے مناجات کیتے حضور علیہ الصلوۃ والسلام دے چادر مبارک جڑی موڈے تے ہسی اے ڈھہ گئی اور حضرت ابوبکر صدیق نے جدوں آقا علیہ الصلوۃ والسلام دی گرے آزاری اور اے حالت ویکھی تے حضور علیہ الصلوۃ والسلام نال چمٹ گئے. عرض کیتی یا رسول اللہ بس کر دیو اللہ ساڈی مدد فرما دے گا. ہن تساں گرے آزاری دی بس کر دو. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے بار بار رب تعالی جل جلالہ دی بارگاہ وچ دعاواں کیتیاں اور پھر صحابہ نو حضور علیہ الصلوۃ والسلام نے ٹوریا. میرے رب تعالی جل جلالہ نے مسلمانوں فتح عطا فرمائی. اللہ فرماتا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ. تحقیق اساں مدد کیتی تہاڈی بدر دے مقام تے تساں اتھے بے سر و سمانی دی حالت دے وچ آئے. حالانکہ کچھ لوگوں نے وَأَنْتُمْ أَذِلَّةٌ دا معنی ذلت والا کیتا. محترم اتھے ذلت والا معنی بندا ہی نہیں. وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ. جس رب نے اللہ تعالیٰ فرماندا عزت ساریاں اللہ دے کانن اور رسول اللہ دے کانن اور مومنہ دے کانن. جس رب نے عزت اپنے کان رکھیاں اپنے نبیوں نو دتیاں اور مومنوں نو دتیاں اس رب نے سن بدر والے دیہڑے ذلت نہیں دتی. ذلت دا معنی قلت سامان بھی اتھے لیا وائیں سکدا. ذلت ذوف دے وچ معنی لیا گیا یعنی تہاڈے کول اس لے سامان دی بہت قلت ہے سی سامان دا ذوف ہے سی اس لے تہاڈے کول ساز و سامان کوئی نہیں ہے سی انسانیت دی بھی قلت ہے سی. رب تعالی جل جلالہ نے اس ویلے تہاڈی مدد کی تھی. اور فاتقوا اللہ لعلکم تشکرون. تساں اللہ کو ڈرو اور اس دا شکر ادا کرو. حضرات محترم اللہ تعالیٰ نے اس یوم الفرقان اے حق تے باطل دا پہلا مارکا اس وچ مسلمانوں فتح عطا فرمائی. جڑا دار الندوہ دے وچ 15-16 بندے دی کمیٹی بہ کے حضور علیہ الصلوۃ والسلام دے خلاف سازشاں کردے سن اور جڑے کفار دے گنے چنے ہوئے لوگ سن اور او بہ کے میٹنگاں کردے سن کہ حضور علیہ الصلوۃ والسلام نو کیویں ختم کیتا ونے. اس جنگ دے وچ 11 بندے مارے گئے. او 11 سردار اور اس امت دا فرعون جس دے بارے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ابو جہل اس امت دا فرعون ہے. اللہ تعالیٰ نے چھوٹے چھوٹے بچے دے ہتھوں اس نو ذلت دی موت مرایا. حکیم بن اعظم جیسے جنا اجے مسلمان نہیں ہوئے سی اور او اینو کہہ رہے سی کہ ابو جہل پیچھے ہٹ ونیے انہاں لوگاں دے نال متھا نہ لے او انہاں دے نال لڑ پیا انہاں نو اگر سا مار بھی دتا تے ساڈے قریشی مارے جان گے اور اگر انہیں سن مار دیتا تو ساری بڑی تذلیل ہوئے گی. ابو جہل دا غرور اور تکبر کسے صورت دبن دا نا نہیں لیندے سی. انہوں نے کہا نہیں آج یا اساں مٹ وجنا یا مسلمانوں نے مٹا کے راونا. خالق کائنات جل جلالہ نے پھر لوگوں نے دکھایا اور چشم فلک نے بھی دیکھا کہ جن کا غرور آسمانوں کے ساتھ باتیں کرتا تھا رب نے ان کے غرور کو خاک میں ملا دیا اور جو عاجزی کے علمبردار تھے رب تعالیٰ نے ان کو عزتوں سے سرفراز فرما دی. حضرات محترم میرے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نو رب نے عزتاں دتیاں اور حضرات محترم اس جہاد دے وچ بھی اسلام دی یار اب یاری تے ویکھو آج غریب مسلمان آکھدا اسی ماڑے ہیں یار اسا ماڑے ہون دی وجہ تو اسلام دی گل نہیں کر سکدے. اوے مسلمان غریبا جدوں بھی اسلام دی خاطر اگر اسلام دے اوتے پہلا کوئی شہید ہویا تے او غریب حضرت سمیہ ہوئی ہے. او غلام ہے سی غلام غریب ہے سی اور حضرت سمیہ نے اسلام دے قربانی دیتی. اور جنگ بدر دے وچ بھی جڑا پہلا شہید ہویا حضرت محجہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا غلام اس نے جنگ بدر دے وچ سب تو پہلے اپنی جان دا نذرانہ پیش کیتا. الحمدللہ اے غریباں دی تاریخ رہی ہے کہ جدوں اسلام دی خون دی ضرورت پئی ہے جتھے امیراں دا خون وتھا اوتھے غریباں دا پہلے خون وتھا. تو پیچھا نہ ہویا کر جدو اسلام دیتے کوئی اوکھی ویلا آوے تین یہ نہ ٹینشن بن بنے کہ میرا رزق کتوں آسی. اگر میں چودھری صاحب نہ ونجا بیٹھے ہوں میں وڈیرے صاحب نہ ونجا بیٹھے ہوں میں تھانے لگے گا مسیت حکومت نے جو پابندی لا دیتی کہ جڑا مسیت ویسی اس سے پابندی اگلے دہڑے ایک بدماش گل پہ کر دسی جانے عید تے ایک بندہ نماز پڑھ لے تو کافی ہے. یہ جڑے ساڈے وزیر تے مشیر بن گئے نے اگر اگے پیچھے تھانے بہنا تو تیرا رزق بند نہیں ہوندا. اگر رب دی عبادت نہ کان بھی تھانے لگے گیوں تو وقت بھی تیرا رزق بند کون ہو سی. ہاں اے گلاں نہ سوچیاں کر انہاں گلاں تے اقبال انا تجھ کو بتاتا ہوں تقدیر امم کیا ہے. تجھ کو بتاتا ہوں تقدیر امم کیا ہے. شمشیر و سنا اول طاؤس و رباب آخر. اقبال آندا میں تن دساں کہ قوماں دیاں اور امتاں دیاں تقدیراں تجھ کو بتاتا ہوں کہ تقدیر امم کیا ہے. امت کی تقدیر کس مسئلے میں ہے. شمشیر و سنا اول
وہ آندا سنا تیر دی نوک نو بھی آدھے نے اور دھارے نو آلے نو تیز کرنا لے آلے نو بھی سنا نہ دینے وہ آدھے نے سب تو پہلے امت دی تقدیر دا سب تو ابتدا کے ہے شمشیر و سنا اول وہ آکھدا تلوار پہلے یہ مشکلات لیونی پوسی باطل دے نال ٹکراونا پوسی میدان جہاد وچ وڑنا پوسی شمشیر و سنا اول شمشیر تو شمشیر نو تیز کرنا لے آلہ اے پہلے ہے تاؤسو رباب آخر آکھے جلے تو اے چیزیں استعمال کر گئی سے نا باطل دے نال ٹکرا کے تو پھر اللہ تعالیٰ تینے تاج تے شاہیاں بھی عطا فرما چکے سی اگر تیرے اے جذبے آ گئے دین حق دی خاطر تیرے اندر اے جذبے آ گئے کہ تلوار تیز کر لئی اور باطل دے مقابلے چاہ گئے تو پھر تاؤس و رباب آخر پھر تیرے سر تے ہوتے شاہیاں دے تاج بھی ساج ویسے حضرات محترم اقبال نے ایک اور مقام تے بھی آکھیا کہ سبب کچھ اور ہے اسے تو خود سمجھتا ہے سبب کچھ اور ہے اسے تو خود سمجھتا ہے زوال مومن کا بے زری سے نہیں وہ آندا یہ جڑا سا مسلمان زوار پذیر ہوئے پیا ادھا جانے سبب کچھ ہو رہے انہوں تو سمجھدا ادھا سبب اے نہیں کہ ساڑھے کو مال و دولت گھٹے دے انگریزوں کو پیسے زیادہ ہیں اے گل نہیں اقبال اکھدا تو جاننا کہ اصل گل کے ہے وہ آندا سبب کچھ اور ہے اسے تو خود سمجھتا ہے زوال مومن کا بے زری سے نہیں مومن جڑا زوال پذیر ہے اے بے زری تو نہیں ہویا اس نے جدوں کا ضمیر وچیا اس در تو زوال پذیر ہو گیا جدوں تائیں انہاں دے ضمیر قائم رہے نے محمود غزنوی رحمت اللہ علیہ دے دو فوجی نپے گئے اور راجپال کھتری آکھیا ہندو آکھیا راجپال نے آکھیا اس آکھیا انہاں نوں بلاؤ نا تے جڑا اس علاقے دی زبان جاندا سی اس آکھیا انہاں کولوں پوچھئے تے صحیح اے محمود غزنوی کیویں ہر ویلے فتح کر لینا انہاں دے مولوی تے انہاں دے جوتسی جڑے انہاں دے لوگ ہیں وہ انہاں کوئی طریقہ دس دین اس طریقے دے نال نکلن دے اس طریقے دے نال نکلن دے ای تاون کی فتح کرن دے یا کہ انہاں کو کامیابی دا راز کیویں اج تے مسلماناں دی تاریخ نو مسخ کرن کان کئی ایسے مسلماناں دے نصاب لکھن والے نے ہندو نوازی کردے ہویاں ہندوؤں کو پیسے لے کے مسلماناں دے اس عظیم علم بردار نو مسلماناں دے اس عظیم مجاہد نو بھی اے لکھ چھڑیا ہے کہ محمود غزنوی مجاہد نہیں سی ڈاکو ہے سی او سونے دی خاطر او سومنات دے مندر تے دوسرے مندراں تے جڑا اس جتنے مندراں تے حملہ کیتا کہ ہندوؤں دے مندراں دے اوتے ہیرے جواہرات بنا کے رکھے سن اور او اسلام دے کان جنگ نہیں لڑدا سی جانے او ہیرے تے جواہرات کان جنگ لڑدا سی اور ایسے مورخین افسوس صد افسوس ایسے مورخین پر جڑا لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن دے باوجود وکیا اور اس دی قلم نے ایک گل لکھی اور مسلمانوں دے نصاب وچ ایک گل شامل کیتی مسلمانوں دی تاریخ وچ ایک گل شامل ہوئی کہ محمود غزنوی اللہ دے دین کان نہیں لڑیا محمود غزنوی لڑیا تے محض ہیرے تے جواہرات کان لڑیا میں کہ ظالم اگر تو کہیں اسلامی تاریخ دا مطالعہ کیتا ہوندا تے تینے پتہ ہوندا کہ محمود غزنوی جدوں قیمتی جواہرات اور ہیرا جواہرات دے بتاں دے کول لنگدا سی تے آپ سرکار فرماتا سی انہاں نوں زمین تے رکھ کے انہاں دے تے گھوڑے دوڑا دیو تاکہ آون والی امت نوں پتہ لگے محمود غزنوی انہاں ہیرے جواہرات دے کان نہیں لڑیا مصطفیٰ دے دین دے کان لڑیا ہے اور محمود غزنوی دے دو سپاہیاں نوں یا رسول اللہ اج ساری تاریخ دے وچ بھی یہ گل پڑھائی جا رہی ہے ساڈے بچے نوں پڑھائی جا رہی ساری تاریخ دے وچ اج بھی یہ نصاب شامل ہے کہ محمود غزنوی چور ہے سی محمود غزنوی چوری کانے کام کیتے خدا را راجپال کھتری راجپال ہندو اس نے جے پال ہندو نے دو بندے سدے جنہاں دے وچ ایک نو آکھیا کہ سن اے راز دس تہن کیویں کامیابی ملدی ہے تساں کیویں اے فتح کر لیندے ہو اے کیویں تہن کامیابی مل گئی اس آکھیا سن سن کامیابی اساں جنگ کدے ملک دی توسیع دے کان نہ لڑے اساں جنگ کدے مال و زر دے کان نہ لڑے اساں جنگ کدے کسے دے کہن تے نہ لڑے اساں جنگ لڑنا تے رب دے دین دی سربلندی کان لڑدے ہاں ساڈا ہور مقصد کوئی نہیں ہوندا اساں جڑا دین حق دے مخالف ہوندے اساں انہاں نوں دشمن سمجھدے ہاں اگر او دین حق دے تابعدار بنویں تے ساڈے بھرا بن ویندے اساں اور کسے غرض کا نہ لڑدے ساڈے کان ہر دن مکرم ہوندے ساڈے کان ہر دن محترم ہوندے سانے جس دن ساڈے سلار حکم دے اساں رب دی رضا دے کان سلار دے حکم تے ٹر پوندیاں او رب سن فتح عطا فرما دیندا یہ ساڈے اسلاف دا طریقہ ہے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے آپ سرکار نے کمانڈر تو ہٹا کے
عام سپاہی دی جگہ تے کیتا اور کمانڈر کسی ہور نو مقرر کر دیتا. اج کل تو ہن ویکھو نا تو فردوس آشے کمان اگے تے بڑی عمران خان دے گیت گاندی ہے لیکن اج کل تو نظر نہیں آئے گی کیونکہ ہن وزارت کھس گئی ہے, ہن سارا کچھ ختم. پہلے بڑے گیت کوئی ایک نکی جڑی گل کریا تو اگوں فردوس آشی پلوان پہلے آیا کھڑا ہوندا ہے, وہ پہلے جواب دیندا کھڑا ہوندا ہے, لیکن ہن نظر نہیں آئے گا, ہن ختم ہو گئی, ہن وزارتاں کھس گئیاں. لیکن انہاں دیاں وزارتاں ماز دنیا دی غرض تک ہیں, لیکن قربان جمع خالد بن ولید تو کمانڈر سن. فاروق اعظم نے کسی جنگی مصلحت کے تحت انہوں نے اتار کے کسی ہور نو مقرر فرمایا. اور پھر حضرت خالد بن ولید کو کسی نے پوچھا کہ ہن تے تساں سپاہی بن گئے ہو, جناب اتنے بڑے افسر ہے سپاہی بن گئے ہو, ہن بھی انہیں لڑو گے؟ آپ نے فرمایا پہلے بھی رب کان لڑدا ساں تے ہن بھی رب کان لڑاں گا. میں بھاویں کمانڈر ساں اس لیے بھی رب دی رضا کان لڑدا ساں, اور میں سپاہی ہاں تے وقت بھی رب دی رضا کان لڑنا. اے مسلمان دی اے شہادت ہے مقصود, مطلوب مومن نہ مال و غنیمت نہ کشور کشائی. اقبال آندا ساڈا مقصد شہادت ہے, اللہ تعالیٰ جل جلالہ دی بارگاہ وچ شہادت دا مقام حاصل کرنا یا رب دے دین نو سر بلند کرنا. یہ دو مقصد ہیں, شہادت ہے مطلوب مقصود مومن نہ مال و غنیمت نہ کشور کسائی. اگر سن مال مل ویندا تے بھی ساڈا مطلب نہیں, یہ اللہ تعالیٰ دی اضافی نعمت جڑی سن مل ویندی ہے. ساڈا کشور کشائی پہلوانی وکھاونی ساڈا کوئی مطلب نہیں ہوندا. اساں جدوں تلوار پکڑ کے میدان چاندیاں ساڈا یہ مقصد نہیں ہوندا کہ لوگ ساڈی بہادری دے جوہر ویکھن, ساڈا یہ مقصد نہیں ہوندا کہ ساڈے کول مال غنیمت آ ونجے تو ٹھیک ہے مسلمان کر جائز ہے, لیکن ساڈے اسلاف نے آمن دے باوجود بھی ٹھکرا دیتا. یہ ساڈے اسلاف دی تاریخ ہے. اج غیراں دی تاریخ غیراں دے اشارے تے, غیراں دے ڈالراں تے, غیراں دے پیسے تے وک کے مسلمان مورخ بھی شامل پہ کرندے نے اور اپنے اسلاف دی تاریخ نو مسخ پہ کرندے نے. میں اپنی امت دے سارے بزرگ نوجوان اور بچیاں تک سارے دے اگے اپیل کراں گا. حضرت امام زین العابدین دا قول جڑا میں پہلے عرض کر چکا کہ آپ نے فرمایا من سن حضور علیہ السلام دا مغازی یعنی جہاد والیاں گلاں انہیں پڑھائیاں ویندیاں سن تے انہیں یاد کرائیاں ویندیاں سن جویں قرآن یاد کرایا ویندا. اور حضرت اسماعیل علیہ السلام رضی اللہ تعالیٰ عنہ دی گل وہ بھی میں پہلے گزارش کر چکا. یہ کیوں یاد کرائیاں ویندیاں سن کہ سن اپنی تاریخ یاد رہے کہ ساڈے اسلاف نے کیڑے کیڑے کارنامے ادا کیتے نے اور کس غرض دے کان کیتے نے. اور جدوں سن اپنے اسلاف دی تاریخ یاد ہو سی تو پھر اس تاریخ دے صدقے اللہ تعالیٰ انہاں دی نیک سیرت کردار دے صدقے اللہ تعالیٰ ساڈے جذبے نو بھی تازہ کرے سی اور ساڈے وچ بھی وہ جذبے پیدا ہو سن. اور اگر جذبے کم از کم اتنے پیدا نہ ہو سکے تو کم از کم اساں اپنی تاریخ تو مسخ نہ ہون دساں. جدوں کوئی ساڈے کو کم بخت یہ جا تاریخ دی گل کرے سی تو اساں کم از کم اس نو روک تو سکدے ہو کہ اساں آکھ سکساں کہ نہیں جناب یہ گل غلط ہے. میں اتنے جمعے تے گل کی تھی کہ جڑا واقعہ بیان کیتا ویندا حضور علیہ الصلوۃ والسلام دی حوالے نال کہ جناب مائی نے حضور علیہ الصلوۃ والسلام دے تے کوڑا سٹیا. یہ کوڑ ہے, اتنے ایک بچہ بیٹھا سی سکول دا پڑھدا سی, سکول دا پڑھن والا بچہ بیٹھا سی. دوسرے دن اتفاقاً وہ واقعہ آ گیا, وہ واقعہ سکول دیا کتاباں دے وچ آ گیا. وہ واقعہ جدوں آیا تو استاد پڑھاویں لگے, وہ چھوٹا بچہ کھڑا تھی گیا. اس آکھیا استاد جی یہ کوڑا, چھوٹے بچے آ کے استاد جی یہ کوڑ ہے. استاد آ کے تین کہ میں پتا, انہاں کہ ساڈے مولوی صاحب آکھیا بھائی کوڑ ہے. استاد میرے کو سپیشل آئے, استاد آ کے بھائی اس طریقے نال وہ بچے نے گل کی تھی. میں پھر استاد نو سارا مسئلہ سمجھایا. استاد آکھے جی بالکل گل نہیں آ رہی, لیکن ایسا کافی عرصے تو کتاباں پڑھاندے پے ہیں, گل تو بنتی نہیں لیکن ایسے پڑھاندے پے سے. میں کہ استاد جی ساری تاریخ نو مسخ کر دیتا گیا, ساری تاریخ نو مسخ کر دیتا گیا. اے ساڈے تے یہ جے غلط قسم دے قصے وارد کر کے ساری تاریخ نو لوگ آہستہ آہستہ ختم پہ کریندا. کدے کسے ساڈے اسلاف نو چور بنائی کھلا, کدے کسے اسلاف نو ڈاکو بنائی کھلا, کدے آخدے جی اسلام امن سے پھیلا ہے, جہاد تلوار سے نہیں پھیلا, یعنی تلوار نو انہاں دہشت گردی آگ چھوڑیا اور ماز میٹھیاں میٹھیاں گلاں نو امن آگ چھوڑیا. تے انہاں ٹھیکیدار امن دے ٹھیکیداراں کول پوچھو بھائی تساں جے امن دے ایڈے ٹھیکیدار ہو تے ایٹم بم ختم کرو. امریکہ جو وڈا علمبردار بنیا پھر دا امن دا تے ایٹم بم ختم کیوں نہیں کریندا, بنائے پہلے کہیں. اور ایک ایسا گندا نظام قائم بنایا جڑا نہ اپنے نو ویکھدا نہ پرائے نو ویکھدا. تلوار دی تن ایڈی مخالفت ہے, تن اپنے ایٹم بم دی کیوں نہیں مخالفت؟ بن پیو دا تے ختم کر یہ چیزاں, آپ ختم کرو. میں دنیا تے امن قائم کرنا چاہنا, پوری دنیا نظام قائم کرو کہ جناب ایٹم بم دی تنصیبات ساری ختم کیتی ونجن, ساری دنیا دا نظام ختم کیتا ونجے. نہیں وہ نہیں ختم کرے دے. انہاں نو پتہ اساں باطل کانے سارا کچھ بنائیں ٹھیک ہے, اسلام کان کوئی تلوار اٹھائے یہ دہشت گردی ہے.
اسلام امن سے پھیلا ہے، اسلام امن سے ہی پھیلا ہے۔ حضور علیہ السلام کا ہر کام امن ہے، بس حضور علیہ السلام دا ہر کام امن ہے۔ ہن جٹ نو آکھ بھائی خبردار اے کنک دے وچوں تے جناب منجی دے وچوں اے گندیاں بوٹیاں نہ پہ کڈیں، امن اساں امن والے لوگ ہاں، وہی تو پھٹیاں کھلیاں انہاں دا ہی تا حق کہ انہاں نوں راہ ون دیو، یہ ٹھیک ہو سی؟ بولو تو صحیح یار، جی وہ گندیاں بوٹیاں پھٹن لگیاں تو انہاں تہاڈی کنک تے منجی نوں تھیون ہی کوئی نہیں دیونا، انہیں اتنا تھیونا کہ کنک تے منجی نہیں جا ہی کوئی نہیں لبنی۔ تو اسے کارن اے کافر جڑے نا اے گندی بوٹی دی مثال ہیں، انہوں اگر پٹ کے نہ رکھیے نا، انہوں ختم نہ کریے تو پھر اے ساری دنیا تے پھیل جان گے تے لا الہ الا اللہ محمد رسول اللہ آلہ نو ختم کرنے دی کوشش کرن گے، جی میں آج پہ ختم کریں دیں لا الہ الا اللہ محمد رسول اللہ آلہ ہاتھ بدی کھڑے تو او جناب باطل نو پھیلاون کان ہر پاسے تیاریاں شروع ہیں۔ نہیں مسلمان ساڈا مذہب سن اے درس دیندا کہ اگر امن دے نال کوئی اسلام نہ پھیلاون دے تو پھر مشکلات نو سہ کے بھی اسلام دا کام اساں کرنا ہی کرنا، جتنی ساری طاقت ہے اساں اسلام دا کام کرنا۔ اللہ تعالیٰ جل جلالہ دی بارگاہ وچ دعا ہے سن عمل دی توفیق